مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دی ہے۔ مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دی ہے۔ جتھے مجرم بری ہوندے وہ عدالت مصطفیٰ دی ہے۔ جتھے مجرم بری ہوندے وہ عدالت مصطفیٰ دی ہے۔ جے کوئی گالیاں دے جواب وچ مسکرا پینا، جے کوئی گالیاں دے جواب وچ مسکرا پینا، دعاواں دینیاں سب نوں عادت مصطفیٰ دی ہے۔ دعاواں دینیاں سب نوں عادت مصطفیٰ دی ہے۔ مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دی ہے۔ نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے، نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے، خدا دے بات ہر ایک نوں ضرورت مصطفیٰ دی ہے۔ خدا دے بات ہر ایک نوں ضرورت مصطفیٰ دی ہے۔ مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دی ہے۔ میں ایک عاشق نو جد پوچھیا خدا پوچھے تے کی منگا، میں ایک عاشق نو جد پوچھیا خدا پوچھے تے کی منگا، جواب وچ اونے فرمایا زیارت مصطفیٰ دی ہے۔ جواب وچ اونے فرمایا زیارت مصطفیٰ دی ہے۔ مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دی ہے۔ جے میں اعمال ول تے ناصر کول کچھ بھی نہیں، جے میں اعمال ول ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں، فقط امید بخشش دی شفاعت مصطفیٰ دی ہے۔ فقط امید بخشش دی شفاعت مصطفیٰ دی ہے۔ مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دی ہے۔ جتھے مجرم
بری ہوندے او عدالت مصطفیٰ دی جتھے مجرم بری ہوندے او عدالت مصطفیٰ دی